ليس من ذلك يا إبراهيم قد صدقت الرؤيا ما تلك بيمينك يا موسى اللہ فرمائے نسلم على رسوله الكريم الأمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فادعوا الله مخلصين له الدين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بس چھوڑ دو اس میں پہلی مرتبہ تہاڈے اس شہر تہاڈے نال ملاقات دا شرف حاصل ہویا اللہ ساڈے ساریاں دا اتھے مل باونا اپنی رحمتاں نال قبول و منظور فرمائے تہاڈے اس پروگرام دا عنوان اور موضوع ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم میرے آقا دی سیرت دا موضوع اتنا وسیع ہے کہ اگر کوئی شخص ساری زندگی اس موضوع نو بیان کردا رہے
او میرے آقا دی سیرت نو بیان کرن دا حق ادا نہیں کر سکتا. سیرت دا ایک حصہ او ہے جڑے مولانا قاری سلیمان صاحب بیان کر گئے کہ اللہ نے ہر نبی نو نام لے کے بلایا، اور میرے نبی نو اللہ نے پورے قرآن چو یا محمد کہہ کے نہیں بلایا. جنہیں محب اپنے محبوب دیاں اداواں دے تذکرے کردن، اللہ نے انج میرے نبی نو بلائے. ایک کمبل تان کے سین گئے تا اس آکھیا یا ایوہ المزملو، سبحان اللہ. انہا چادر اوڑھ لئی اس آکھیا یا ایوہ المدثرو. سبحان اللہ. کئی حصے ہیں میرے نبی دی سیرت دے. میری چونکہ تواڈے نال پہلی ملاقات ہے، تو میں بھی اپنی تقریر نو الف با تا تو شروع کرنا. تے مختصر جے وقت سمجھانا اے وے کہ میرے نبی نے نبوت دے ملن تو بعد مکے آلیاں نو کیڑا مسئلہ سمجھایا ہے. اختلاف کس نقطے چ ہویا ہے؟ لوگاں نے گالاں کڈیاں، کذاب آکھیا، مجنون آکھیا، دیوانہ آکھیا، شاعر آکھیا، ساحر آکھیا. تہاڈے وچ جڑے پڑھے لکھے لوگ ہیں، امانت دیانت نال بولو. نبوت دے ملن تو پہلے جڑے 40 سال گزارے ہیں انہاں وچ بھی میرے نبی نے تے کسی نے فتویٰ لایا؟ بولو. کسی آپ تے انگلی اٹھائی ہوئے؟ 40 سال ہر ایک نے انج منیا کہ میرا نبی مکے دی گلی یا کسی سڑک تو گزر رہا نا تو کوئی بندہ نہ لے کے نہیں بلا رہا، ہر بندہ آکھ رہا او صادق جا رہا، او امین جا رہا. سب نے منے. 40 سال تو بعد میرا نبی کیڑی گل کر بیٹھا کہ جیڑی وہ مسئلہ میرے نبی دی زبان مقدس تو باہر نکلیا، سکے چاچے نے پلوتا کڈیا، تبن لکا سائر الیوم، تیرا سارا دن برباد ہو جائے. یہ تو میں بڑا نرم میں نہ کیتا، ورنہ یہ مانا نہیں، میری زبان نو زیب نہیں دین دیو لفظ.
پلوتا کڈیا تبن لکا سائر الیوم. میرے پیارے پیغمبر پریشان ہوئے نا, اللہ نے فرمایا میرا سونا تو جواب نہیں دینا, تیرے میرے درمیان اے معاہدہ ہو گیا کہ فرش تے تو میرا گلا برداشت نہیں کرنا تے عرش تے میں تیرا گلا برداشت نہیں کرنا. جواب بھی میں دینا. اللہ نے اوہ لفظ منہ تے ماریا, تبت یدا ابی لہب. سننا چاہو کہ کو نہ سننا چاہو؟ جڑے سن پہلی ویری سنن آئن انہاں سن اگے کدی نہیں سنیا تے ساڈے متعلق بہو کوئی سنیا. او خدا دا نام ہے, میری گل نو غور نال سنے. 40 سال صادق منیا جیلے میرے نبی نے وہ پیغام سنایا نا, اس تو پہلے میرے نبی نے پہاڑ دے اتے چڑھ کے لوگاں کو پوچھیا, میں 40 سال دا ایک طویل عرصہ تواڈے وچ گزار چکیا, میرا بچپن, میرا لڑکپن, میری جوانی, میری شادی, میرا سفر, میرا حضر, میری خلوت, میری جلوت, خدا دا نام نے میرے لفظات تے غور کریا ہے. تہاڈے وچ میرے بچپن دے یار موجود ہیں تے بچپن دے یاراں کولوں یاراں دیاں گلاں لکیاں ہوئیاں نہیں ہوندیاں, تے تہاڈے وچ میری جوانی دے دوست موجود ہیں تے جوانی دے دوستاں کولوں دوستاں دیاں گلاں لکیاں ہوئیاں نہیں ہوندیاں. بولو مکے کے لوگوں, میری زندگی دی سفید چادر تے کوئی داغ وکھا سکدے؟ چیلنج کر دیتا میرے نبی نے. سوکھا ہی کر سکتا کوئی یہ چیلنج؟ بولو. کوئی مولوی, کوئی پیر, کوئی ولی, کوئی مفسر, کوئی محدث, کوئی امام, کوئی مفتی, کوئی فقی, میری زندگی کی سفید چادر پہ کوئی داغ دکھا سکتے ہو؟ قوم نے آخیا جربنا لکا مرارا ما رائینا فیکا الا صدقا. آمنہ کے جائے, ہم نے بارہا تیرا تجربہ کیا ہے, ہم نے تجھے ہمیشہ سچا ہی پایا ہے. اے پیغام سناون تو چند منٹ پہلے گل ہو رہی کہ آخر اساں تو ان کے پایا. خدا گواہ جڑی گل میں تو ہن سنان لگا, میں خود حیران ہونا اے پڑھ کے کہ یا اللہ کدی دنیا تے انج بھی ہویا. ذرا تساں سنو ویکھا تساں حیران ہوندے ہو کہ نہیں ہوندے. آپ کھلوتے ہیں اتے, قوم آئی تلے, آپ نے فرمایا سچا پایا کہ سچا پایا. فرمایا میں پہاڑ دے اتے کھلوتا, تساں تلے ہو, جو کچھ پیچھے میں ویکھ رہا وہ تساں نہیں ویکھ رہے. اگر میں آکھاں بے پچھوں ایک فوج آ رہی ہے, فوج تہاڈے تے حملہ کرنا چاہندے ہیں, میری گل منو گے؟ جڑے قوم دے لوگ آئیں تے سیانے آئیں تے سمجھدار آئیں تے وڈیرے آئیں تے پریوں دے لوگ آئیں, انہاں سوچیا بھئی ساڈی مخالفت کسی قوم نال نہیں, کسی شہر نال نہیں, یہ فوجاں لے کے کون آ گیا؟ اونتے چڑھ گئے, ونج کھلوتے میرے نبی دے نال. کتھے لشکر؟ فرمایا تو ہم نظر نہیں آ رہا. انہاں آکھیا سن ایک فوجی تے ایک سپاہی بھی نظر نہیں آ رہا, تو آدھا فوج ہے.
فرمایا اکھاں نال ویکھ چکے ہو، کوئی لشکر نہیں، کوئی فوجی نہیں، کوئی سپاہی نہیں، ہن میں آکھ رہا کہ فوج آ رہی ہے، منسو ہن ذرا گل سنیا ہے جس نو میں اپنے خطیبانہ رنگ وچ بیان کرنا چاہتا کہ پسند آ جائے تو سبحان اللہ آکھ دے، تھوڑے جے ہاتھ کھولو، کھولو ہاتھ اپنے، ویکھ چکے ہو کہ ہاں کوئی فوج نہیں، کہ فوجی بھی کوئی نہیں، ہن میں آکھ رہا فوج آ رہی ہے، آکھن لگے تیری 40 سالہ زندگی دی صداقت تے دیانت تے امانت تے شرافت تے سچائی اس گل دے آکھن تے مجبور کر رہی ہے، ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں، محمد دی زبان جھوٹ نہیں بول سکتی، حد نہیں ہو گئی اعتماد دی؟ میرا نبی وت کے منوانا چاہتا ہی، اچانک بسات الٹ گئی، رنگ ہی بدل گیا، جیڑے آدھے ہیں سادے کے انہاں آکھیا انت کذاب، جیڑے میرے نبی نو سالس مندے ہیں، فیصل مندے ہیں، جج مندے ہیں، منصف مندے ہیں، انہاں آکھیا انت مجنون، تو کون ہے؟ مجنون ہے توجہ تہاڈی؟ ہے توجہ؟ نبی پاک ہوندے ہیں نہ پریشان انہاں دیاں گلاں سن کے، مجنون ہے۔ اللہ وات اپنے نبی نو تسلی دیندا ہی قرآن وچ، یہ جڑی مجنون والی تسلی اللہ دتی نا، خدا دی قسم مزہ ہی آ گیا۔ اللہ نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون، اے تسا میرا جوش ویکھ کے سبحان اللہ کی یہ تو معنی دا پتہ لگ گیا، ککھ بھی سمجھ نہیں آئی، تو معنی دا تو پتہ لگ گیا۔ میں ہنے اردو شروع کرا تو آکھنا پنجابی کرو جی، سان اردو بھی سمجھ نہیں پی آندی۔ دو قسماں چاہیاں، من قلم دی قسم اور جو کچھ وہ لکھتے ہیں لکھنے والے، مجھے ان کی قسم ہے، میں دو قسمہ چاہ کے تین یقین دیوانا تو مجنون نہیں۔ یہ بڑی گل آئی، بڑی گل آئی، اللہ آکھ دیتا تو مجنون نہیں قسم چاہ کے، لیکن اللہ نے اتنے دلیل بھی دیتی، وہ دلیل تو سنانا چاہنا تا لطف آئے گا۔ اللہ نے فرمایا وما انت بنعمت ربک، ما انت بنعمت ربک بمجنون، میرے پیغمبر تو مجنون نہیں۔ اس دی دلیل اے وے اساں تین قرآن جیسی کتاب دیتی ہے، اے قرآن اساں مجنوناں نوں دینے ہونے، اساں تو نبوت دیتی ہے، اے نبوت اساں مجنوناں نوں دینے ہونے۔ شاعر جادوگر پتھراں دی بارش ہوئی، نبی لہو چ نہا گیا، قدماں چ کنڈے گلے چ پھا، وطن تو بے وطن کرن دے مشورے، قتل دیاں تدبیراں، کیڑی شے منوانا چاہندا ہی میرا نبی؟ علماء اس پاسے توجہ کیوں نہیں دیندے؟ سیرت دا جلسہ ہوئے تو بیان کر دیں ساڈا نبی سونا بڑا ہی خوبصورت، بڑا ہی تے دند بڑے خوبصورت، تے زلفاں بڑیاں خوبصورت، تے چہرہ بڑا خوبصورت، تے متھا بڑا خوبصورت، تے اکھاں بڑیاں خوبصورت، تے ہونٹ بڑے خوبصورت۔ جتنے بندے سمجھدار بیٹھے ہو پڑھے لکھے، دل تے ہاتھ رکھ کے بولو جدا میرے نبی نو نبوت نہیں ملی اس ویلے سونے کوئی نہ،
حالے میرے نبی نو نبوت نہیں ملی، میرا نبی اس ویلے بھی حسین ہے. بے شک. تے جتنا بھی حسن مل ونجے اور ساری خلقت تو زیادہ اللہ نے میرے نبی نو حسن دتا. بے شک. تے جتنا بھی حسن مل ونجے، جتنا بھی حسن مل ونجے، اے نبی پاک دا کمال ہے کہ حسن دیون والے دا کمال ہے؟ وہ کون ہے؟ تے جلسہ کہندی سیرت دا، جلسہ نبی دی سیرت دا، تے کمال وہ بیان کر رہے ہیں جس دے چ نبی دا اپنا کمال کوئی نہیں، اس وچ سارا کمال کہندا. اس تو پہلے گل تو میں کدی نہیں سنی ہونی. عہد دے میدان وچ نبی پاک دا دند سامنے والا ٹوٹ گیا ہے، سامنے والا، تے سامنے والا دند بندے دا ٹوٹ ونجے ادھ وچکاروں، اے حسن وچ عیب ہے. اس تو بعد بندہ بولے چنگا نہیں لگدا، ہسے چنگا نہیں لگدا، تے سامنے والا دند ٹوٹ گیا. صحابہ آدھے نا اس دند دے ٹرٹڑ تو بعد جداں آپ مسکرانے ہونے آئے، جتنا اے ٹرٹ ہویا دند سونا لگدا ہی، باقی دند دے سونے نہ لگدے ہوندے. یہ ٹرٹے ہوئے دند وچ حسن کیوں پیدا کر دیتا؟ میں تو سیرت دا او حصہ سنانا چاہنا جتھوں میرے نبی دا کمال شروع ہوئے. چلو ایک اور لہجے گل کر لیں. توجہ ہے تھوڑی؟ 40 سال میرا نبی حسین ہے نا، جمیل ہے، سونا خوبصورت ہے، زلفاں بھی، اکھاں بھی، ہونٹ بھی، قد کاٹ بھی، خد و خال بھی. میرا نبی امین بھی ہے، صادق بھی ہے. یہ ساریاں صفتاں، سارے کمال میرے نبی نو حاصل ہیں. تے مکے تو باہر میرے نبی نو جاندا بھی کوئی نہیں. کہنوں کوئی پتہ نہیں بے مکے چ ایک محمد ہوندا. سنیا ذرا گل، حسن ہے، جمال ہے، صداقت ہے، امانت ہے، شرافت ہے، دیانت ہے. کنواری لڑکی تو ود کے حیا ہے. تے مکے تو باہر میرے نبی نو کوئی نہیں جاندا، کوئی نہیں جاندا. تے میں سیرت دا او حصہ بیان کرنا چاہنا جدا میرے نبی اس حصے چ پہنچے نا، وقت فرش تا فرش رہ گیا، عرشاں تے بھی میرے نبی دے نام دیاں دھوماں مچ گئیاں. شان محمد مصطفیٰ، شان محمد مصطفیٰ. اس حصے نو، سیرت دے اس حصے نو آج تک کسی بیان نہیں کیتا. تو وہ حصہ بیان کر رہے ہیں جس نو ابو جہل بھی من رہے ہیں، حسین تے جمیل تے ابو لہب بھی من رہے ہیں. تے جڑا حصہ سیرت دا میں سنانا چاہنا، چلو ایک اور لہجے گل کر لینے ہیں. تساں سیرت بیان کر دیو محمد ابن عبداللہ دی، تے اساں سیرت سنانی ہے محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم. بس تساں میرے نال ٹر سو، میں تمہیں سبق پڑھانا شروع کر دینا. تے پڑھانا بھی 1 دونی 2 تے 2 دونی 4 کر کے. تو میرے نال ٹر دیا سو، ذرا سفر آسان ہو جاسی. مکے دے لوگ اللہ نو نائن مندے تے نبی پاک انہاں کول منوانا چاہتے ہیں بے منو اللہ ہے. شاباش شاباش. تو جڑے ساڈے ساتھی بیٹھے ذرا چپ کرو. یہ جڑے نویں لوگ آئے پہلی باری سنن، ذرا میں انہاں نو ویکھاں بھئی انہاں جو تقریراں اپنے علماء دیاں سنیاں اے کتنے پانی چن. مکے دے لوگ شاید اللہ نو نائن مندے تے نبی پاک انہاں کول منوانا چاہتے ہیں بے منو اللہ ہے. اے جھگڑائی، اس گل تے رولائی. بولو، اس گل تے رولا نہیں، اس گل تے جھگڑا نہیں، اس گل تے اختلاف نہیں. دلیل اے وے مکے دے لوگ کعبے نو کے آدھے ہیں؟ بولو کہ آدھے ہیں؟ بیت اللہ. بیت اللہ اللہ نو نین مندے تا بیت اللہ کیوں آدھے ہیں؟
میں تو بڑی سوکھیاں سوکھیاں دلیلاں دیون دا عادی ہاں. دوئی میری دلیل ہے میرے پیارے پیغمبر دے والد محترم دا کہنا آئی ایک قدر رکھیا گیا. اگر اللہ نو نین مندے تا پتراں دے نا عبداللہ کیوں رکھیندے ہیں؟ میری تیسری دلیل بڑی نفیس ہے تے نفیس دماغ والے نو سمجھ آنی ہے تے بڑی دلچسپ دلیل ہے میری. مشرک ہیں نا وہ لوگ کیا ہیں؟ مشرک کون ہوندا جڑا کہ کرے شرک کرے. شرک کس نو آدن؟ شرک کس نو آدن؟ شرک کہندے نال رلاونا. شاباش شاباش. کہندے نال معلوم ہوندا مشرک بندہ بندا ہی تاں ہے جدا پہلے اللہ نو مننے نہیں تا شریک کہندے نال کرنا. نہیں سمجھ آئی تو میری گل بھائی کہندے نال شریک بناونا اللہ نو تو من رہا تاں شریک بنا رہا. اے طے ہو گیا بے مکے والے اللہ نو تاں اے طے ہو گیا. ہن دوسری سیڑھی تے قدم لا لوی. شاید مکے والے اللہ دیاں صفتاں نہ مندے ہو سن. خالق رازق مالک زندگی دیون والا مارن والا بارش برسان والا زمین و آسمان نو پہ او اللہ دیاں صفتاں نہ مندے تے میرے آقا انہاں کول منوانا چاہندے ہیں بے منو اللہ رازق تے خالق ہے. بولو ذرا پچھلے حضرات بولو یہ رولا ہی نا. او اللہ دیاں صفتاں نہ مندے تے نبی پاک انہاں کول اللہ دیاں صفتاں منوانا چاہنے ہیں. اے رولا نہیں اے اختلاف نہیں اے جھگڑا کتھے لکھے ہویا؟ قرآن 11واں سپارہ سورت یونس تے آیت نمبر 31. واتے کری بولو سپارہ کیڑا سورت کیڑی آیت نمبر. میں آیت بھی پڑھ سا ترجمہ بھی کرے سا لیکن تساں اکھاں تے ہاتھ رکھ کے میرا ترجمہ نہیں مننا. نہیں مننا. گھر ونجنا اپنے مسلک دی مسیت وچ ونجنا اتھوں تساں قرآن چاونا ترجمے والا تے تساں آپ ترجمہ پڑھنا کرو وعدہ. دیوبندی عالم دا ترجمہ گھارے چے تاں جے بریلوی عالم دا ترجمہ تاں جی اساں تا ایو جے مولوی ہاں. اے نہ دا بے دیوبندیاں دا پڑھو نا. تیرے گھر وچ بریلوی عالم دا ترجمہ تاں دیوبندی عالم دا ترجمہ تاں اہل حدیث عالم دا ترجمہ تاں شیعہ عالم دا ترجمہ تاں. جس عالم دا ترجمہ تیرے گھارے ون کے چاہتے پڑھ کعبہ دے رب دی قسمیں ہر مسلک دا عالم اوہ ترجمہ کرے سی جڑا بندیال بھی اتھے کر کے جا رہے. یہ شیعہ ہور ترجمہ کرے تے بریلوی ہور ترجمہ کرے تا میں سرگو دے ونجن واسطے ویزا کو نہیں لیونا پوندا تے جے اتھے ملاقات نہ ہوئے تا کل قیامت والے دہاڑے اتھو نپ لے آئے کہ تو انج ترجمہ کیتا ہی تے فلاڑے عالم ہن پڑھسو کہ کوئی نہ پڑھسو زونل بو اور ترجمہ ہن پڑھنا نہیں کہ کوئی نہیں پڑھنا. یا ساری زندگی ایو لکیر پٹنی نے ساڈا بیڑا تا مولویاں غرق کر دیتا. سانتا مولویاں تباہ کر دیتا. سانتا مولویاں کدائیندہ نہیں چھوڑیا. او مولوی کچھ زیادہ تے او مولوی او بھی عالم ہے او بھی عالم ہے او دی سنا تا کچھ انہاں سانتا مولویاں خراب کر دیتا. تے جڑے تواڈے وچ زیادہ سمجھدار بندے ہوندے نو دن مولوی آپس وچ لڑ دین جی اساں تا مسیت وچ ونجنا ہی چھوڑ. بڑا خوبصورت فیصلہ کیتا ہی بھائی
واہ بھائی واہ، تیرے عقل تے حیران ہوواں، تیرے فہم تے حیران ہوواں، چونکہ مولوی آپس وچ لڑدے نا، اس واسطے اسا مسیت وچ ونجنا۔ ڈاکٹر تو نہیں لڑدے نا، نہیں تشخیص وچ فرق ہوندا۔ ایک ڈاکٹر کوئی تشخیص کریں دا دعا، ایک ڈاکٹر آدھا آپریشن کرنا، دعا دا کوئی ضرورت نہیں تجربہ تو آدھا، میرا تجربہ میرا اپنا۔ بڑی مدت دی گل ہے، من بخار ہویا، اتنے ڈاکٹر آئی، اس کو میں گیا، من اس آکا ٹائیفائڈ ہے، اس من دوائی دے دیتی ٹائیفائڈ دی۔ وہ آیا ہی ایران وچ رہ کے ڈاکٹر، پھر سرگودے دا آئی ہو، اتنے اس کلینک بنا لیا، اس آکا ٹائیفائڈ ہے۔ میں دوائی کھا دی، آرام کوئی نہ آیا، تو ایک اور ڈاکٹر آئی، میں اس کو ٹر گیا۔ اس کا معمولی جا بخار ہے، اے راتی خوراک کھاؤ صبح ٹھیک۔ میں آخیا تے فلانا آدھا ٹائیفائڈ ہے، اس آخیا بکواس کرتا ہے، بالکل میں تو دے لفظ تو دہرا رہا، بکواس کرتا ہے۔ وہ آ کے ایران نے رہ کے آیا، اس نو سرگودے دی آب و ہوا دا کیڑا پتا آ کے نہیں لڑدے ڈاکٹر۔ تو ان تجربہ نہیں ہوا بھائی کا آپریشن کرنا تے دعا دا نہیں کرنا۔ اے حکیم تے ڈاکٹر تو نہیں لڑدے، ہومیوپیتھک والے، ہومیوپیتھک والے تے ڈاکٹر تے حکیم آپس وچ نہیں لڑدے۔ بعد جلے دو ڈاکٹر آ کے، ایک ڈاکٹر آ کے آپریشن تو بغیر علاج ہو سی، میں کرساں، دعا سی آپریشن ہونا۔ سمجھدار بندہ اوے جڑا آکھے چونکہ ڈاکٹر آپس وچ لڑ رہے ہیں، میں تا علاج کروانا ہی چھوڑ دیتا۔ سمجھداری دا کام ہے نا۔ اس ویلے تو لوگوں کو پوچھتے ودے ہوندے ہو کیڑا ڈاکٹر چنگا تے کس دے ہاتھ شفائے، اتھے تحقیقاں کریں نا، وکیل کرنا ہو بھی تا تحقیقاں کریں نا۔ تلگنگ منو، ہر وکیل دے چیمبر دے باہر لکھیا BA LLB MA LLB، ہر ایک کو ڈپلوما۔ وجہ دا مقدمہ لڑنا ہونے نا، پہلے چیمبر وچ وڑ لیندے ہو نا، کر لیندے ہو وکیل۔ اس ویلے تا بڑے مشورے کریندے ہو کیڑا وکیل چنگا، کدائی مخالفہ نال تا نہیں مل ویندا، ادو ہی پیسے لے لے۔ اس ویلے بڑیاں تحقیقاں کریں نا۔ یہ جلے مکان پاؤنا ہوندے نے، مکان اے کوٹھے چاڑنے ہوندے نے، جس دے ہاتھ تیسی کرنڈی ہوئے اس نو لا لیندے ہو نا، پا میرا مکان۔ ساڑھے سرگودے چوکچ بیٹھے ہوندے نے مستری تے مزدور، تیسی تے کرنڈی دے کولے لا لیندے ہو، آ بھائی مکان بنا میرا۔ اس ویل تا بڑیاں تحقیقاں کرے نا، کیڑا مستری چنگا، ٹیل کیڑی چنگا لیندا تے چپس کیڑا چنگی پیندا تے فرش کیڑا چنگا پیندا تے۔ وہ تو ساکھا یارو فلانا مستری ہے نا، اس بڑا خوبصورت کام میں ہاتھ وچ بڑی صفائی ہے، اس مستری نو مل کے آدھو پہلے اپنا کام وکھا، مکان بناونا۔ اس ویلے تحقیقاں کرے نا۔ اللہ دا دین ایڈا لاوارث آ گیا، مقدمہ لڑنا ہوئی تا چنگا وکیل، علاج کراونا ہوئی تا چنگا ڈاکٹر، پتر پڑھاونا ہوئی تا چنگا ٹیچر، مکان بناونا ہوئی تا چنگا مستری۔ جلے دین دا معاملہ آیا، بت میں کہ کراں جی، وہ بھی مولوین تے اتھے کیوں نہیں تحقیق کرندا؟ ساری زندگی یہ لکیر پٹنی نے یا میرے علاج تے عمل کرنا نے؟ علاج میں دسینا، میں نہ کسی دیوبندی عالم دی منو، نہ بریلوی عالم دی منو، خود قرآن ترجمے نال پڑھو۔ اے نوجوانوں، ساری زندگی اکھا تے ہاتھ رکھ کے بھائی دار نے مولویاں پیچھے، خود پڑھو قرآن ترجمے نال، اور وہ طریقہ بھی میں دسینا۔ ترجمے والا قرآن لو، بازار وچ ملدا، تلگنگ مل جاسی، چکوال مل جاسی، سرگودے لاہور کدی چکر لگے، ترجمے والا قرآن لو۔ ہن ایتھے تھوڑا جا رولا ہو سی بھئی کیڑے مسلک دا ترجمہ لواں۔
کہیں دیوبندی دا بریلوی دا کہندا لیواں او دا حل میں تو دساں اس عالم دا ترجمہ لے لو اردو چ جیڑا عالم اس زمانے چ ہویا تے ترجمہ کیتا جدا دیوبند دا مدرسہ بھی نہیں بڑھیا تے بریلی دا مدرسہ بھی انہاں دعا تو پہلے دا عالم ہے اور مزے دی گل ہے بریلوی بھی اس دا احترام کر دین تے دیوبندی بھی اس دا احترام کر دین عالم دا نام ہے شاہ عبد القادر محدث دہلوی ہندوستان سب تو پہلے اردو ترجمہ کیتا